سردار او گھر کو سداریاں تیری تپدشاں تیرے گھر وچ پل ستر زندگی داروں تے حضور کو تصیب دا حضور خبر میرے گھر قدم نہ مل رکھانا حضور دی محبت دبئی دے اندر عشق رسول دے اندر اٹل دی بنساری ریندے تے تھن کہندا کھلر کبوں کھندے کہندا سبحان اللہ سبحان اللہ دوسرا کا جلوس منانے والے سارے بیٹھے جلوس شریف تھی منانے والے اچھا کھڑی بنا دیا سبحان اللہ میں فرق کر بتا دے مدینے دے بچے لڑکیاں خوش دیا منانا پر سونے میرے نبی دے دیوانے قربان تھے حضور دی خدمت کی آمنا دلال اپنے باچے مبارک ناکا مبارک خسرو مبارک تو سنارا جو باچے جناب سیدنا ابو بکر صدیق نے حضور کی تے خریدی ہوئی سرکار کی تے تیار رکھی ہوئی باجی بے سنار مدینہ دے لاد پر بے قرار کٹھے تھی دیا گاں حج بعد ہر دن سیاد کھڑا کر دیا رسول اللہ میرے گھر قدم رنگا فرماؤ عباد سونا میرے گھر قدم رنگا فرماؤ حضور دے صحابہ مدینہ دے امیر حضرت دے خرم سونا تیرے نال صحابہ دی جماعت میرا دیرا ہی وڈا میرا رقبہ ہی ڈھیر میرا باچا ہی زیادہ میرا بکرہ ہی زیادہ آقا نکھی بھی کمی تیرا سب کا نہ بول بھی کمی نہ چاہ کمی میرا فضا سارا زیرا میرے گھر قدم رنگا فرماؤ عباد کم یا رسول اللہ میرے گھر قدم رنگا فرماؤ پر عاشق ظرف دا بیٹے حضور دی جدئی دے اندر محبت دے اندر عارف کھلی شریف فریدی جوان حضرت خواجہ محمد یار اپنی محبت عقیدت دے دل حضرت ابو وجود انصاری دے نامی کی تن پر آنچہ برکت کیتے کسان سوک نال سنن مجھے لفظ کرے مٹھے لگن مت پکائن تک ہی جی عاشق کو سنے سا ہر پر ایک دفعہ چوک سبحان اللہ عارف کریم شریف حضور دے صحابی دا منگل تے پیش کرنی ابو وجود انصاری گاندھی دے پر کرد کے عبد بیٹھے کرم اللہ گوہدن تھا سن خراب تھی گائیں اب حضور دے عاشق دستور لال جے کن سنے اللہ کرے سو کچھ نے گناہ یار کے صدقے اللہ معاف کر دے سی مہابان